میرے ویر کی لاش کلوں گزرے آج میں جلدی باری اپنے ویر نو مل جاواں نوجوانوں جڑے ویلے بہن اپنے ویر دے کولوں گزر دی ہے دل لاشاں دے اوتے آ کے لپٹ گئیاں اپنے ویر دا متھا چمدیاں جسم چمدیاں نوجوانوں جڑے ویلے قافلہ کربلا تو ٹرے آؤ امام زین العابدین کدے باپ دے چہرے ول ویکھدے نے کدے مڑ کے رسول اللہ دیاں دیاں پردہ دار عمل ویکھدے نے نوجوانوں جڑے ویلے قافلہ ٹردا جا رہا ہو امام زین العابدین روندے جا رہے ایک بابا وڈیرا کے کہن لگا او نوجوانا رونا کیوں ہے تو کو کلا قیدی نہیں بنیا ہو تیرے تو پہلے اللہ دے نبی بھی قیدی بن دے رہے حضرت یوسف علیہ السلام بھی قیدی بنے نہیں امام زین العابدین فرمان لگے قید یوسف دی قید عابدین دی ایک وچ فرق ہے ہزارہ یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے دارا تیرا کی جاندہ جڑا ایس تو کچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے ہون کامے تھے رکھیا جی پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ لنگر ہے کہ نہیں جی بڑا لنگر ہے لو جی بڑا لنگر ہے ہون تو سبحان اللہ باندھی کہ نہیں جدہ کھائیے اودا گائیے جدی امی نے دس کے بھیجا تو تے پلے آئی کملی والد لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ میرا رابطہ ان دوٹ ساؤنڈ والے میں پروردگار نے ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ پروردگار نے ارشاد فرمایا شہید زندہ مردہ نہ آکھے آجے ارد کی دیا اللہ سے مردہ نہیں آکھ دے ارد کی دیا اللہ پر دینچ خیال آ رہے سوال آ رہے شہید کی میں زندہ مردہ تھے آپ دیکھے آئے نوجوانوں جڑے بیلے واقعہ کربلاؤں ختم ہو گیا امام حسین دا سر ایک دس اتار کے یزیدی نے دیا نوکہ دے لگے جاؤ رہے دیکھا امام حسین دے لب پہ ہل دینے کان اللہ کے سنیا تے قرآن پڑھن دی آواز آئی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنقَلَبٍ يَنقَلِبُونَ امام حسین دے لبا جو قرآن دی سایت دی آواز آئی فرمایا دنیا والے ہو میرا سچ نانا سچا نبی ہے قرآن سچ کتاب ہے اللہ فرمایا شہید زندہ ہے فرمایا نیزے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا اب اخلو میں شہید بھی دے زندہ بھی قرآن نے آگے شہید زندہ ہے حسین نے دسیا انج زندہ ہے نیزے چڑھ کے قرآن پڑھ کے دسیا انج شہید زندہ ہے جب زندگی ثابت ہے حسین ابن علی کی ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی اور میرا دل کردہ میں دا ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دے ماں تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کے درے کو شہید نہ ہو جائے اچھا بولو سبحان اللہ بھائی سٹیج والے ہو تھوڑا حوصلہ دلاؤ میں پتہ لیکن میں اپنے جو بیٹھا بولو سارے بولو سبحان اللہ گلا خراب ہو جائے آج صبح لوگ پوچھا تیرے گلے نو کی ہویا اخیرہ دی کربلا والے دا ذکر ہوندہ رہا تو میں سبحان اللہ کہندہ رہا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے جنہ عشق نمازاں پڑھیاں وہ کبھی نہیں مردے مرداں دے درباراں تے ابیخ لدی وے بل دے
سجدہ دے درباراں تے آویخ لبیب بلے نوجوانوں جنہ عشق نمازہ پڑھیاں اے عشق دی نماز کیڑی ہے اسی فجر پڑھن جائیے تے ظہر تو پہلے گھر آ جانے ہیں اسی ظہر پڑھن جائیے تے عصر تو پہلے گھر آ جانے ہیں عصر پڑھن جائیے تے مغرب تو پہلے گھر آ جانے ہیں تے مغرب پڑھن جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے ہیں پر او دی قدرت نو مطلوب سی کوئی انجدہ بھی نمازی ہوئے جڑا آوے پر جاوے نا حسین نے کربلا دی تپ دی ریت جدو سجدہ کیتا نا قرآن مجید ہے اللہ نے فرمایا تو سجدہ کر میں تینوں اپنا قرب دے مانگا حسین سجدے چگئے تھے رب دا اتنا قرب ملیا آکھیا تو قرب نہ مقامی میں سجدہ ہی نہیں مقام میرے نبی نے فرمایا قیامت نو ہر انسان اس حالت چھوٹے گا جس حالت چھو فوت ہوئے گا جول والیوں کیسا منظر ہوئے گا محشر دے میدانے چھے سارے قبران چھو اٹھن گئے حسین سجدے چھوٹے گا سارے قبران چھو اٹھن گئے میرا حسین سجدے چھو اٹھے گا وہ آج بھی نماز چھے جنہ عشق نمازاں پڑھیاں وہ کدی نہیں مردے آسی عشق دی نماز ایک گرامی قدر حضرات فرشتیاں نے آکھیا سی یا اللہ بندہ نہ بناویں وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ فرشتیاں آکھیا سی بڑیاں تینے تسبیحاں پڑھن والے اسے بڑیاں تینے سجدے کرن والے اسی بڑیاں تیرا ذکر کرن والے فرشتیاں نو اپنے سجدے تے مان سی پر جدو کربلا دے میدان وچ حسین نے پتر کو ہا کے سجدہ کیتا نا فرشتیاں نو اودو سمجھ آئی کہ جنت دے باغا چ بیٹھ کے سجدے کرنا ہو رہے تے پتر کو ہا کے تے ریت دے ٹبیاں تے بیٹھ کے سجدے کرنا ہو رہے حسین دے سجدیاں نے فرشتیاں دا مان توڑ کے رکھ دیتا تے دسیا انی عالم ما لا تعلمون دا مطلب کیے جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے مرداں دے درباراں اوتے آ ویکھ لدیوے بلدے نوجوانوں شہید دا بڑا مرتبہ تے مقام ہے شہید دے خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے اللہ انہوں جنت چو دا مرتبہ تے مقام دکھا دے دے جدو اللہ کریم جنتیاں نو اپنا خاص دیدار کرائے گا نا توجہ ہے سارے دی اچھا جنت کیسی ہوئے گی جیتے سارے نبیان دا بھی دیدار ہوئے گا نبی کریم دا بھی دیدار ہوئے گا تے اللہ دا بھی دیدار ہوئے گا اللہ دا دیدار ہوئے گا جنت جاوان دی پھر کوشش کرنی چاہیے دی ہے نا جیتے سارے پاک لوگ من گئے نوجوانوں جنت پاک جگہ اتھے پاکا نہیں جانا ہے اس واسطے جڑے پاک نہیں نہ گناہ کر کے پلید ہو جاندے نے انہوں نے تھوڑا چکر دوزخ دا لگوا کے نا تے پاک کر کے جنت چلے آندہ جائے گا کیونکہ اتھے پاکا نہیں جانا ہے پاک کر کے لے آندے جاون گے جنت جاون دی کوشش کرو تاکہ اسی پاک ہو جائیے تے جنت دے قابل ہو جائیے اللہ جنتیاں نو دیدار کرا کے آکھے گا جنتیو کیسی میری جنت نمازی کہن گے کیا بات ہے چلے جنت دی حاجی کہن گے کیا بات ہے تیری جنت دی سخی کہن گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی متقین کہن گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی اللہ فرماتا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ اللہ فرماتا جنت جو ہر چیز موجود ہے جو تسی چاہو اے ہون تسی آپ ہی سوچ لو تسی تے میں کی چاہ سکنے ہیں اللہ فرماتا ہے جو تسی چاہو میری جنت وہی موجود ہے اللہ جنتیاں نو پوچھے گا کیسی میری جنت جنتی کہنے گے کیا بات ہے مولا تیری جنت دی پر شہیدان اللہ فرمایا کوئی شہیدو تسی نہیں بولے میری جنت کیسی ہے تے شہید کہنے گے ٹھیک ہے پر او مزہ نہیں اللہ فرمائے گا او کیڑا مزہ جڑا میری جنت جو بھی نہیں او کیڑا مزہ ہے شہید کہنے گے بڑا مزہ ہے پر وہ مزہ تے نہیں نا ٹھیک ہے جنت پر وہ مزہ نہیں اللہ فرمائے گا شہیدو کی چاندے ہو شہید عرض کروں گی یا اللہ جے کچھ دینا ایک زندگی پھر عطا کر دیں یا اللہ ایک باری پھر دنیا کے بیج دیں اوہی میدان کارزار ہوئے دشمن دی تلوار ہوئے گردن تیوار ہوئے تیرا دیدار ایک باری موقع دے پھر دنیا سے جاواں پھر تیرے نام تو قربان ہو کے آواں پھر تیرا او جڑا دیدار او جڑا تلوار دے سائے تھلے ملیا نا یا اللہ جنت چ بھی لطف نہیں ہے من سچی دسے ہو یہ عام شہید دا عام مرتبہ ہے تے جڑا سید الشہداء ہوئے سنی ماں دا پتر بولے سبحان اللہ او بولے جی دا پیر علی ہے اور اچھا بولو سبحان اللہ
شہید مرتبات اسی تے سید الشہداء دا ذکر کر رہے ہیں۔ مولانا روم رحمت اللہ علیہ فرماندے نے تلواراں ہوندیاں دو، ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے عشق دی تلوار۔ فرق ہے جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیندی ہے، پر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیندی ہے۔ کربلا وچ عشق دی تلوار بھی چلی تے کربلا وچ لوہے دی تلوار بھی چلی۔ جڑے لوہے دی تلوار نال شہید ہو گئے وہ بھی زندہ نے، تے جڑے او دے عشق دی تلوار نال شہید ہو گئے وہ داتا صاحب بھی زندہ نے تے بابا فرید بھی زندہ نے۔ جیڑا او دی راہ چ شہید ہو جائے وہ لوہے دی تلوار دا تے ذکر ہی نہیں کیتا، انہیں آکھیا جیڑا بھی میری راہ چ ٹر جائے وہی شہید ہے، وہی زندہ ہے۔ لوہے دی تلوار والے بھی زندہ نے تے عشق دی تلوار دے قتیل بھی زندہ نے۔ گرامی قدر حضرات، آئیے میں توہن جلدی نہ 10 محرم اللہ چلا، محرم الحرام دے 10 تاریخ بارو باری سارے ٹر گئے۔ جدو میرے امام دی باری آئی نا، ایک نیدہ آکے جدو امام علی مقام دے دل انور تے لگیا تے دل دے وچ گزر کے پار گزر گیا، ایک تیر آکے تے اپنی پیشانی آپ دیتے لگیا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو زمین وال تشریف لیا وہ لگے نا تے آپ نے رو کے خیمے وال بکھیا۔ اس ویلے شمر آپ دے قریب آیا تے کہنے لگا حسین تو تے صبح دا پتران دی اللہ شانتے بھی نہیں رویا، اپنی بار کیوں رویا؟ فرمایا ظالمہ میں کوئی اپنے دنیا تو جاوان تو نہیں رو رہا۔ کہنے لگا کیوں روئے؟ آپ نے فرمایا کہ اکبر نے ڈگ دیا منو آواز ماری مانو چپ سنبھالیا، عباس نے ڈگ دیا منو آواز ماری تے منو اٹھایا، قاسم نے ڈگ دیا منو آواز ماری تے منو اٹھایا، انو محمد نے ڈگ دیا منو آواز ماری مانو نے بھی اٹھایا، حبیب ابن مظاہر نے ڈگ دیا منو آواز ماری، ہور نے ڈگ دیا منو آواز ماری، وہاب بن عبداللہ قلبی نے ڈگ دیا منو آواز ماری، میں سارے نو چکے ہے۔ ہن میری باری آئی ہے تے خیمے وال ویکھ رہے ہیں تے پیچھے نظری کوئی نہیں آندا، میں آواز کنوں دیواں، کنوں آواز دیواں، منو کون اٹھاوے گا؟ کون میری لاش اٹھاوے گا؟ نوجوانوں سے لے کر سفید رنگ دی جولی ظاہر ہوئی، لالے ہاتھ پہ کہہ بھی تو آواز آئی، آ جا بے پردیسی پترا بے میں چک لواں بچ جولی شالا جان تو زخنوں سارے جتنا لاش مٹی بچ رو لی پھر سارا بدن حسین سخی گاؤں کہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تدیتے نیت نماز کھلوتا سارا جسم حسین سخی دا تیرہ نال پروتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا۔ اڈا جول والے ہوتے جہل گاؤں والے ہوتے قرب و جوار تو آنے والے ہو۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو زمین تو تشریف لے آئے تو شمر آپ دے سینے تے بیٹھ گیا۔ شاہ جی انہیں جدو اس طرح کر کے تلوار اٹھائی نا تو امام علی مقام میں فرمان لگے ایک باری ذرا اپنے سینے تو تھوڑا کپڑا تے ہٹا، انہیں کپڑا ہٹایا تو امام حسین مسکرا پہ شمر بول کے کہہ لگا تیرے سارے پتر ٹر گئے، ویر ٹر گئے، بھانجے ٹر گئے، بتیجے ٹر گئے، آپ ہی تو ٹر چلے ہیں تے ایک ایڑا مسکران دا ویلا میں تیری گردن اتارن لگا۔ آپ نے فرمایا میرا نانا واقعی سچا نبی ہے۔ کہنے لگا نبی تے ہے پر مسکرایا کیوں ہے؟ فرمایا نانا جان نے فرمایا سی کہ میں دیکھ رہا کہ ایک دو رنگ دا کتا چت کبرے رنگ دا کتا میری آل دے خون جموں پہ مار دے۔ فرمایا ایک گل میں نو آج سمجھ آئی کہ اصل اچھ میں تیرے سینے تو کپڑا ہٹا کے تیرے جسم دا رنگ بکھے شمر دے جسم دے اتے
پھل بیری دی بیماری سی کئی دوستان دے جسم تے سفید داغ ہوندے نے پھل بیری پرس شمر دے جسم تے پرس تے اور پھل بیری دے داغ سن دو رنگ دا جسم سی آپ نے ارشاد فرمایا میرا نانا سچا نبی ہے تو یہ دو رنگ دا کتا ہے جڑا نبی دی آل دے خون چ منہ پہ مار دے شمر نے ظالم نے تلوار اٹھائی تے مولا حسین دا سر اقدس جدو تن تو جدا کیتا گرامی قدر حضرات اے جڑی آسمان دے تے شام نو تو ہنو مغرب وال سرخی نظر آندی ہے نا مغرب تو پہلے عصر تو بعد کتابہ چ لکھیا ہے کہ امام علی مقام دی شہادت تو پہلے اے سرخی آسمان چ نہیں سی امام علی مقام دی شہادت دے بعد اے سرخی آسمان تے آئی ہے اج بھی حسین نو آسمان ڈوبدا بھی روندا ہے تے نکلدا بھی روندا ہے سورج طلوع تے غروب ویلے حسین نو اج بھی روندا ہے گرامی قدر حضرات امام علی مقام دی شہادت دے بعد ظالماں نے کیڑا کیڑا ظلم ہے جڑا نہ کمایا امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے خیمے نو اگاں لگا دتیاں رسول اللہ دیاں دھیاں تے بہواں ایک خیمے چ جاندی انہوں اگ لگ دی ہے دوسرے خیمے جاندی انہوں اگ لگا دی نے تیسرے خیمے چلی جاندی نے پردہ دار رسول اللہ دیاں دھیاں ایک خیمے چ اکٹھی ہو کے بیٹھ گئیاں حضرت بی بی سکینہ میرے امام دی چھوٹی جی بیٹی بابا وال ویکھ کے نا جدوں بابا دی لاش تے گھوڑے پہ دوڑ دے نے تے سکینہ خیمے دے باہر کھلو کے روئی جا رہی ایک یزیدی ظالم گزر گیا حضرت سیدہ سکینہ دے کنا تو والیاں اتار کے لے گیا خون دا فوارہ کنا چوں نکلے سیدہ سکینہ دوڑ کے جا کے تے اپنی پھپھو زینب دے قریب گئیاں اس ویلے سیدہ زینب اپنے خیمے چ عصر دی نماز پڑھیاں پڑھ دیاں سن اگلی بات سنو ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دینے تے بہن عصر دی نماز پہ پڑھ دی ہے ساڑھے کل واقع کربلا دے دو چشمدید گواہ نے ایک سیدہ زینب تے ایک زین العابدین امام زین العابدین رضی اللہ تعالیٰ فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوریا تے مکے پہنچیا مکے تو ٹوریا کربلا آئے کربلا وچ قربانیاں دے کے قیدی بن کے کوفے گئے کوفے تو ٹورے ملک شام یزید قید خانیاں تک گئے یزید قید خانیاں تو نکلے مڑ کربلا آئے لاشا دفن کر کے مڑ مدینے واپس آئے فرماتے نے 6 مہینے دا سفر مدینہ تو لے کے مڑ مدینے آؤں تک آپ فرماتے نے اتنے سفر تے اتنی صعوبتاں تے مصیبتاں دے باوجود انہاں 6 مہینے چ میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں ویکھیا ایتھے سبحان اللہ کہنا آئی کربلا دا پیغام تے آئی کربلا دا نچوڑ تے آئی فکر حسین تے آئی پیغام حسین او ویر نے نیزے دی نوک تلے بھی سجدہ کیتا تے بہن ویران دی اللہ شاہ تے بھی سجدے پہ کر دی جنہ موقع تے عورتاں وین کر دیا نا انہ موقع تے زینب سجدے پہ کر دی سی جے لکھاں سلام نے نا حسین دے آخری سجدے نو تے لکھاں سلام نے زینب دے سجدے آنوں میں گھر چے کمیت ہوئے نیند نہیں آؤں گی اوتے 72 لاشاں دا ڈھیر لگے سارے اپنے سیدہ زینب سجدے کری جا رہی مدینے تو لے کے کربلا تک حسین حسین سی پر کربلا تو لے کے مدینے تک زینب حسین سی میں او کربلا سناما لگا جڑی 10 محرم دے بعد والی ہے او سیدہ زینب تے امام زین العابدین نے دیکھی ہے نوجوانوں سیدہ سکینہ دے کنہ چو والیاں کھو کے تے کہ یزیدی دوڑ گیا کنہ چو خون دا فوارہ نکلیا دیاں والیوں سیدہ سکینہ دوڑ کے پھپھو دے خیمے چ گئی تے پھپھو عصر دی نماز پہ پڑھ دیئے سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے ادھر سلام پھیریا تے سکینہ رو رہی ہے سکینہ رو کے سینے لا کے فرما دیا دیئے 2-4 دن اور صبر کر جا ویکھی قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر پکا کے بڑھ دی رہے ویکھی نوجوانوں ادھر اس عورت نے پانی دا پیالہ پیش کیتا ذرا توجہ کرو عصر دی نماز دا ویلا میں تو ہنو 10 محرم دی اثر سنا رہا پانی دا پیالہ پیش کر کے کہنے لگی سیدو پانی پی لو پانی وال ویکھیا تے ویر دی پیاس یاد آئی سیدہ زینب پیالہ ہٹا کے کہنے لگیاں بی بی جدہ حسین ورگا سونا ویر دنیا تو پیاسا ہی ٹوٹ جائے اس بہن کو پانی نہیں پیتا جاندہ عورت کہنے لگی میں کوئی بیگانی تے نہیں میں کربلا دے پہلے شہید حضرت ہور دی بیویاں خون دے کے شہادت دا رتبہ پا گیا سیدو میرا پانی قبول کرو میرا بھی کربلا چے حصہ پہ جاوے نوجوانوں سیدہ زینب نے پیالہ دا پیالہ پکڑیا سیدہ زینب پانی دا پیالہ لے کے امام زین العابدین دے خیمے چ آ گئیاں زین العابدین دا سر چک کے اپنی گودی چ رکھے فرما دیاں وے پترا
اکھاں کھول یتیم ہو گئے ہیں پانی دا پیالہ جڑے ویلے لبا دے ناؤ لگایا امام زین العابدین نے پیالہ ہٹایا فرما دینے پردیسیاں نال پیار کرنا والے کون ہیں فرما دیا میں تینوں بخار بڑا شدید ہے اکھاں کھول کے بیخ تیری پپو زینب آئی ہے امام زین العابدین نے پانی دا پیالہ ہٹایا کہنے لگے پپی اماں تُسا پانی پیتا یا نہیں پیتا فرمان لگی آوے تو چھوٹے پہلے تو پی لائے امام زین العابدین کہنے لگے پپی اماں کہ پہلے چھوٹیاں پینا ہوئے پھر میری بہن سکینہ نو پیلا جو میرے نالوں چھوٹی آئی فرما دیا میں پیالہ لے کے سکینہ کھلے آ گئی سکینہ دے لبانل پیالہ لگایا فرما دیا نہیں سکینہ پانی پی لائی سکینہ کہنے لگی پپی اماں میرے ویر زین العابدین پلا دے فرما دیا میں پانی لے کے گئی ساؤ وہ کہندہ پہلے چھوٹے پین گئے پھر وڈے پین گئے سکینہ پانی دا پیالہ پھر کے کربلا بل دوڑ پئی سیدہ فرما دیا نہیں سکینہ کتھے چلی ہیں مڑ کے کہنے لگی پپی اماں کہ پہلے چھوٹے ہی پینا ہوئے میں اپنے ویر اصغر نو پانی پلانے چلی سکینہ نو ٹھوکر لگ گئی پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا کربلا دی تب دی ریت نے پانی پی لیا میرے حسین دی سکینہ پیاسی رہ گئی میاں صاحب فرما دینے ابداک دخ دیا وہ نظر نہیں لایا وہ بیٹھے آئے من رضائی دنیا پیاسے تریں گے وہ تین دنیا دے سوائی دنیا تو پیاسے ٹر گئے دین دنیا دے سائیں نوجوانوں سیدہ سکینہ نے دوڑ کے جا کے سیدہ زینب نے اٹھایا گوتی چلے آکے تے تھپکیاں دیوان لگ پیا ادھر ہولے ہولے مغرب دے نماز دا کربلا جو وقت آیا بھائی میر حسن جی جڑے ویلے سیدہ زینب نے مغرب دی نماز پڑھی نا تے کربلا دے میدان چا ہولے ہولے ہونا اندھیرا چھانا شروع ہو گیا اچانک سیدہ زینب فرما دیا میں نے خیال آیا سکینہ کتھے گئی ہے آپ فرما دیا میں دائیں بائیں سارے خیمے چ ویکھیا سکینہ نظری نہ آئی دوسرے خیمے چ جانی سکینہ نظری نہ آوے آپ فرما دیا میں ڈھونڈ دی لگی جا رہی ہے سکینہ کدھرے نظری نہ آئی تے کنا چ او آوازاں گونج دیاں جڑیاں امام حسین نے جاندی بار فرمایا سی خیمے والیوں میری سکینہ دا خیال رکھے آ جائے سیدہ زینب فرما دیا میں ڈھونڈ رہی تے رات گہری ہو گئی اولادہ والے بیٹھے ہو اللہ نہ کرے رات دا سما ہوئے تے بچہ گھر نظری نہ ہوئے تے ماں تے باپ تے قیامت بیت جاندی ہے کربلا بھی ہوئے باپ تے بھائیاں دا سایہ سر تو ٹر جاوے سکینہ نظری نہ آوے تے سیدہ زینب دا سویلے کی حال ہو جاوے گا سیدہ زینب نے ڈھونڈ دیا پھر دیا آبادہ مار دیا سکینہ کتھے گئی بیٹی سکینہ کتھے گئی نوجوانوں سیدہ زینب فرما دیا اچانک میں نے خیال آیا میں دوڑ کے کربلا دے میدان وچ آئی دھیاں والے کلیجہ پھٹ جاندا ہے سیدہ زینب نے ویکھیا میرے امام دی بیٹی سکینہ امام حسین دے قدماں وچ لٹی ہے سیدہ زینب چکے سینے نہ لا لیا فرمان لگیاں نہیں سکینہ ندیے کی پکرنی ہے کہن لگی پھپھی اماں بابا دے سینے دے سو نہیں انہوں بابا بغیر نیند نہیں آدھی فرما دیا نہیں سینے دے سون والی ہے قدمہ چ کیوں لٹی ہے کہن لگی پھپھی اماں سینہ تے ملے ہی نہیں ظالمہ تیر مار کے میرے بابا دا سینہ چھلنی کر دیتا ہے سینے تے جگہ ہی نہیں ملی بابا دے قدمہ جی سو گئی آؤ سیدہ زینب لے کے خیمے والے ٹری آؤ سکینہ مڑ کے کہنے لگی بابا خیمے جی پھر جاواں گی کہ وعدہ کرو روز سینے تے سلاؤں نایا کرو گے امام حسین دی لاش تڑپ گئی سیدہ زینب کھچ کے خیمے والے جا رہی ہوں فرما دیا نے شالا کوئی پردیس نہ تھی وے ککھ جنا تھی پھارے
اسی آپ آئے اڈن ہارے ہو سیدہ زینب سیدہ زینب سکینہ نو خیمے چلے کے آئیو تھپکی دے کے سلایا آہون میں تو انہوں 10 محرم دی 11 محرم دی درمیانی رات سناما اور رات جڑی زینب تے سکینہ نے پہلی رات جڑی حسین دے بغیر گزارنی ہے اور رات جڑی محمد دی آل تے بڑی ڈاڑی رات سی سیدہ زینب نے سکینہ نو تھپکیاں دے کے سلا کے تے ماں دی گودی چ رکھیا ادھی راتوں رات ڈھلی تھی آ فرما دیا میں خیال آیا جنگل بھی جبانے ساڑیاں لاشاں بکھریاں پہیاں کوئی جانور آ کے لاشاں نو نقصان تے بے ادبی نہ کرے آ فرما دیا میں تلوار پکڑی تے کربلا دے میدان چاہ گیا ایک لاش اوتھو لے کے آؤں دیا تے ایک لاش اوتھو لے کے آؤں دیا عورت دا لوگاں اے پہلو مشہور کیتا کہ عورت بڑی بے صبری ہوتی ہے عورت دے بارے لوگ کہتے ہیں کہ عورت ہمت جو مرد نالو تھوڑی ہوندی ہے پرواز زینب علی دی دیئے میں تیری ہمت تو بھی صدقے جاواں تو تیرے حوصلے تے صبر تو بھی صدقے جاواں 71 لاشاں تے وچ ویر دی لاش 72 لاشاں جمع کر کے تے ڈھیر لگا لیا امام حسین دی تلوار پکڑ کے تے سیدہ زینب لاشاں دا پہرا پہیاں دے دیا ادھی راتوں رات ڈھلی تے سیدہ زینب فرما دیا میں ویکھیا او دور ایک شتر سوار آ رہا ہے تے بڑی تیزی نال آ رہی ہے آواز دے کے فرما دیا وے آن والے ذرا دھیان لاویں اگے محمد دے شیر ستے ہوئے نہیں فرما دیا کہ مدینہ دے شہزادے ستے ہوئے نہیں آن والے نے آکے ویکھیا تو دے چہرے تے نقابے تے کہنے لگا او دور لاشاں کی دیاں نے فرما دیا میں پردے سندے پتران دیا لاشاں انہیں پوچھا او دو لاشاں کی دیا فرما دیا اے میرے ویر حسین دے پتران دیا لاشاں نے انہیں آکھیا او کون ہے جڑا او نیزے دی نوک تے چڑھ کے قرآن پہ پڑھ دیا رو کے فرما دیا میں پردے سندہ ویر حسین ہے کدے مدینے والا حسین ہوندہ سی ہن کربلا والا حسین بن گیا نوجوانوں والا ٹریا لگا جا رہے سیدہ زینب آواز دے کے فرما دیوں نے بابیا سادہ پوچھ کے ٹر چلے آئے اپنا بھی جان دیوار دس جاؤ انہیں مڑ کے دیکھے اپنے چہرے تو نقاب ہٹایا فرمایا تجھ غریب دا نانا بچڑی تیرا پیرا دیکھنے آیا اس ویلے کتھے سے نانا جگوں اصغر گیا ترہایا اور رات یا تے زینب نو پتہ کی میں گدری تے یا زین العابدین نو پتہ کی میں گدری میاں صاحب فرماندے نے لمبی رات وچھوڑے والی ایک گزری ہی سے بریاں دی خبر لے آوے کون محمد اے سجنا دور گیا دے لمبی رات بھی چھوڑے والی تے گزری سہورے آندھی اور رات کی میں گزری ہے زین العابدین جانے تے زینب جانے تو نہ دا خدا جانے نوجوانوں جدو 11 محرم الحرام دا دن طلوع ہویا نا بچہ نو ذرا چپ کراؤ جی خاموش کراؤ یزیدیاں نو بھوک لگی تو انہاں کی کیتا امام حسین دا نا ایک اونٹ ذبح کر کے تے او دا گوشت بنا کے کباب بنا کے سالن بنائے تے کھان واسطے بیٹھے جدو کھانا کھان واسطے بیٹھے تو سارا سالن خون بن گیا ایک
یزیدی نے امام زین العابدین آ کے کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں تیرا اونٹ کوئی بیمار ہے؟ اسی صبح دا لگ کے ہون سالن بنایا تے دوپہر وقت ہویا کھانا کھان دا وقت ہویا وہ خون بن گیا۔ آپ نے فرمایا میرا تے کوئی اونٹ بیمار نہیں۔ آپ نے فرمایا اس ظالموں میں رکھیڑا اونٹ ذبح کیتا جائے؟ کہہ لگے او جڑا اونٹان دی قطار چ 5ویں نمبر تے کھڑا سی اس اونٹ نو ذبح کیتا ہے۔ تڑپ کے فرمان لگے اللہ کی اس اونٹ نو کیوں ذبح کیتا جے؟ اس اونٹ تے بہ کے میرا ویر اکبر مدینے آیا سے۔ فرمایا وہ تے بہ کے اکبر مدینے آیا سے۔ فرمایا لو یزیدیو ساڑھے امتحان مک گئے تے توڑے شروع ہو گئے جے تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا۔ ہن اللہ دی قدرتی دلیل بن گئی ہے کہ رب نے حسین دے لشکر دا کوئی جانور بھی ذبح نہیں جے ہون دینا۔ ہن ذبح ہوندیاں واریاں تہاڈیاں آ گئیاں، ساڈا امتحان مک گیا تے تہاڈا شروع ہو گیا جی۔ نوجوانوں 3 دن تک یزیدی کربلا دے میدان وچ رہے۔ انہاں 3 دن دے اندر انہاں لانتیاں نے اپنی لاشاں نو دفن کیتا، پر امام حسین تے انہاں دے رفقا دیاں لاشاں اونجی کربلا دے میدان چ بکھریاں پئیاں رہیاں۔ 3 دن دے بعد انہاں رسول اللہ دیاں دھیاں نو تے امام زین العابدین نو قیدی بنا لیا۔ ہاتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں تے لوہے دا توق امام زین العابدین دے گلے چ پہنایا نا۔ تے اونٹاں دیاں قطاراں لگا کے تے رسول اللہ دیاں دھیاں نو اونٹاں دیاں پشتاں تے بٹھایا گیا۔ کوئی گدی تے پلان بھی نہیں رکھیا تاکہ اونٹاں دیاں ہڈیاں انہاں نو چبھن تے تکلیف زیادہ ہوگی۔ او جڑا پچھلا اونٹ سی او تے سیدہ سکینہ دی واری آئی۔ پہلے اونٹ دی مہار امام زین العابدین نو پکڑائی گئی۔ ایک ہاتھ وچ مہار ہے، ایک ہاتھ وچ امام زین العابدین دے اپنے باپ دے سر والا نیزہ ہے۔ اس تصور تے کر دکھ دا تے غم دا امام زین العابدین بخار بھی ہے، چھوٹی جی عمر ہے تے خون باپ دے چہرے دے وچ پتر دے چہرے تے پیا ڈگ دے۔ پچھے ویکھ دے نے تے رسول اللہ دی پردہ دار دھیاں قیدی نے، اوپر ویکھ دے نے تے باپ دا سر نظر آندا ہے، پیراں ول ویکھ دے نے تے بیڑیاں نظر آندیاں، ہاتھاں وچ ہاتھ کڑیاں نظر آندیاں۔ نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی دم گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی یہ بی بی زینب وہ قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا قبر رسول دی حلی۔ نوجوان سیدہ زینب نے فرمایا زین العابدین ان ظالمانو کہہ دے جاندی وار میرے ویر دی لاش کلوں گزرے آج میں جاندی واری اپنے ویر نو مل جاواں۔ نوجوانو جڑ ویلے بہن اپنے ویر دے کولوں گزر دی ہے دل لاشاں دے اوتے آ کے لپٹ گئیاں، اپنے ویر دا متھا چمدیاں جسم چمدیاں۔ نوجوانو جڑ ویلے قافلہ کربلا تو ٹریا، امام زین العابدین کدے باپ دے چہرے ول ویکھدے نے، کدے مڑ کے رسول اللہ دیاں دیاں پردہ داراں ول ویکھدے نے۔ نوجوانو جڑ ویلے قافلہ ٹردا جا رہا، امام زین العابدین روندے جا رہے۔ ایک بابا وڈیرا کے کہن لگا او نوجوانا رونا کیوں ہے؟ تو کو کلا قیدی نہیں بنیا، تیرے تو پہلے اللہ دے نبی بھی قیدی بن دے رہے، حضرت یوسف علیہ السلام بھی قیدی بنے نہیں۔ امام زین العابدین فرمان لگے قید یوسف دی قید عابد دی وچ وچ فرق ہزارہ، یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے دارا۔ ایک بازار ہی چکا قافلہ گزریا تھے کہ بابا امام زین العابدین روندا وے کے کہنے لگا پترا نہ رو نہ رو۔ آپ نے فرمایا بابا منو کہنا روما نہ، قرآن پڑھ کے دیکھ اللہ فرماندا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ،
اللہ فرماتا یعقوب دا کہ یوسف بچھڑیا تے رو رو کے باپ دیاں اکھاں نبینا ہو گئیاں. فرمایا بابا او دا تے ایک یوسف بچھڑیا سی میرے تے سارے یوسف ہی بچھڑ گئے. فرمایا میرے تو سارے یوسف ہی بچھڑ گئے. میری ملت دے نوجوانوں قافلہ ٹرتا جا رہا. امام زین العابدین ایک بازار چ گزرے تے آپ نے دیکھا کسائی بکری پہ ذبح کرے. بکری ذبح ہوندی ویکھے تے بابا یاد آ گیا. فرمایا کسائیا وہ انہوں پانی پلائے. وہ کہنے لگا جی میں انہوں پانی بھی پلایا تے پٹھے بھی پائے نے. میں انہوں پتا جانور ذبح کریے تے پانی پلا کے ذبح کری دے. امام زین العابدین رو کے فرما دینا کوفیو وہ تسی کتنے ظالم ہو. وہ جانورانوں پانی پلا کے ذبح کر دیو تے سانو پیاسا ہی ذبح کر چھڑے آجے. سانو پیاسا ہی ذبح کر چھڑے آجے. نوجوانوں قافلہ ٹرتا جا رہا. 11 تے 12 تے 13 تے 13 تے 14 محرم دی درمیانی رات آئی نا جدو قیدیاں دا قافلہ جا رہا. اچانک شاہ جی عشاء تو بعد دا ویلا تے قافلہ ٹردا ٹردا اچانک امام حسین دے سر والا نیزہ زمین چ کھپ گیا. یزیدیاں بڑا زور لگایا پر نیزہ اکھڑدا نہیں. ایک ظالم نے امام زین العابدین نو آ کے کوڑا ماریا تے کہنے لگا تیرے باپ قرآن پڑھ سکدا تے اے نہیں دس سکدا ٹردا کیوں نہیں. امام زین العابدین نے ہاتھ جوڑ کے کہندے نے بابا بخار بڑا شدید ہے میں تو کوڑے نہیں کھادے جاندے. بابا دسو ٹردے کیوں نہیں. او کیوں نہیں ٹردے. نوجوان جدو سارا دن سکینہ او پچھلے اونٹتے سی نا تے اپنے سجے ہو کے تے کدے کھبے ہو کے بابا دا چہرہ ویکھ دی. او دور بابا دا چہرہ نظری آوندا نیزے دی نوک تے. پر جدو اندھیرا ہو گیا نا تے اس سیدزادی نو بابا نظری نہیں آ رہے. سکینہ اونٹتے اٹھ کے کھڑی ہوگی کہ میرے بابا دا چہرہ نظری آوے. پتیاں دے منہ چم کے آئیو تے پتران دے منہ چم کے آئیو نا. اللہ سارے دے نصیبہ چ کرے تو ہاڑے تے میرے پتر تے دیاں بڑے سونے تے بڑے لاڈلے ہونگے پر ایڈے لاڈلے تے نہیں جڑے حسین دے لاڈلے حسین. سکینہ اونٹتے کھڑی ہوگی کہ میرے بابا نظری آوے. نوجوانوں جنہیں بہار پکڑی سی نا اس ظالم نے سیدہ سکینہ دے منہ تے تھپڑ مار دیتا. سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئیاں. قافلہ ٹردا جا رہے تو سکینہ اونٹ تے پیچھے او گلی چ ڈگی ہے. آوازاں دے کے کہہ رہی ہے اکبر ویرا مینوں نال لے جا. عباس چاچا مینوں نال لے جاؤ. کوئی نہ سندا تے آواز دے کے کہندیاں بابا کوئی نہیں سندا تے تسی رک جاؤ اپنی سکینہ نو نال لے جاؤ. امام حسین دے سر والا نیزہ اس ویلے زمین چ کھپ گیا. امام حسین دے لباں دی آواز آئی پترا کیویں ٹراں پیچھے میری سکینہ ڈگ پئی. امام زین العابدین فرماؤں لگے پھپھی اماؤ میرے پیرا چ بیڑیاں دوڑیا نہیں جانا. ذرا پیچھے جا کے دیکھا جے سکینہ کتھے رہ گئی. سیدہ زینب قافلے دے پیچھے آئیاں دیکھا سکینہ ریتے لیٹی آئی. آوازاں دے کے کریے بابا تیری سکینہ ڈگ پئی ہے مینوں آ کے لے جاؤ. سیدہ زینب نے چکے سینے نال لایا آ کے اپنے اونٹ تے گودی چ بٹھا لیا. نالے تھپکیاں دیندیاں نالے روندیاں نہیں تے فرما دیاں نہیں شالا مرنا اے پیر کسے دے کہ نہ ہون نمانیاں بہنا جس بہن دا پیر نہ کوئی اس کی دنیا تو لینا. نوجوانوں قافلہ ٹردا جا رہا. جب کوفے دا بازار آیا نا یزید نے ظالم نے اعلان کرایا کہ کوٹھیاں تے چڑھ کے تے تماشا ویکھو. معذاللہ انہیں لوگوں نے اے نہیں دسیا کہ رسول اللہ دیاں دھیاں قیدی بن کے آ رہی ہیں. انہیں اے مشہور کرا دیتا کہ یزید دی حکومت دے معذاللہ باغی آ رہے ہیں. یزید نے آکھے کوٹھیاں تے چڑھ جو سارا زمانہ تے سارا شہر تاکہ لوگوں نے عبرت ہو جائے کہ جڑا یزید دا مقابلہ کرے گا دا حال کیتا جائے گا. پر جدو قافلہ کوفے دی گلیاں چو گزرے نا نوجوانوں کسی نے نا اس طرح کر کے خشک کھجوراں یعنی چھوہارے سٹے کہ قیدی نے تے بکھے نے تے قیدیاں نو کچھ کھاون نو دئی دے. ایک چھوہارا آ کے نا تے سیدہ سکینہ دی گود چڑھ گیا. آپ نے اس طرح کر کے کھجور منہ چ ڈالی نا تے سیدہ زینب نے منہ چ انگلی ڈال کے کھجور باہر نکالی. فرما دیا سکینہ اسی سیدہ ساڑھے تے صدقہ حرام ہے تو یہ سارا جگ ساڑھے صدقے کھا کے پل دے.
یہ 2-4 دن ہور بھوک برداشت کر ویکھ قیامت تک میرے نانی دی امت تیرے نام دے لنگر بڑھیا کرے گی میرے ملت دے نوجوانوں اچانک ایک گھر وچوں نا ایک مائی وڈیری نکلی تے سکی روٹی دے 2 ٹکر پکڑے سیدہ زینب تے قریب آ کے کہہ لگی دھیے تو پردیسن بھی لگنی ہے تے قیدن تے بھوکی بھی لگنی ہے اے روٹی کھا لے او زینب ہے جڑی حضرت عبداللہ بن جعفر دی بیوی ہے امام حسین دی بیٹی بیوی امام حسین دی بہن ہے عبداللہ بن جعفر دی بیوی وہ عبداللہ بن جعفر جڑا مدینہ دا سب تو بڑا تاجر ہے جڑی اتنی امیر خاتون تے سخیہ ہے کہ جدے بوئے تے ہر ویلے مگتیاں دیاں کتاراں لگیا رہندیاں نے تے امام حسین ورگے سخی نے کدے آکھیا بہن زینب کہ تھوڑے پیسے بچے نے بھی جوڑ کے رکھ تے ہنس کے فرما دیا نے سونیا مینوں انج لگدا رب مینوں دیندا ہی منڈن واسطے دے مائی نے پردیساں چ جدوں سکی روٹی دے ٹکر دیتے نا تے سیدہ زینب ٹکر ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں مائی انج ویکھ کے کہہ لگی نہیں دھیے تو کون ہے رو کے فرما دیا ماواں جڑے پردیسی ہون نا انہاں دی برادریاں نہیں پوچھدیاں مائی کہہ لگی میں نہیں پوچھ دی بیٹی میں تیرے وچ مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے اج اینے مہینے بعد پردیساں چ ماں دا نام سنیا تو سیدہ زینب رون لگ پئیاں فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے مائی کہنے لگی بیٹی جدو جوان سما مدینے بسدی رہی ہوں میں نبی دی بیٹی زہرا دے برتن دھوندی رہی ہوں سیدہ زینب فرما دیا نے اماں انہاں ویلیاں دی کو گل سنا دے مائی کہنے لگی ایک دن میں برتن بھئی دھوندی ساؤ سیدہ زہرا نے پوچھیا اماں کیڑے شہر دی رہن والی ہے میں عرض کی تھی سیدہ میں کوفے دی رہن والی ہوں کوفے دا نام سن کے سیدہ زہرا بڑی دیر روندیاں رہی ہوں میں پوچھا سیدہ روندیاں کیوں سیدہ فرمان لگی راز دیاں گلاں نے فرمائی ایک دن بیدائیں آوے گا تیرے کوفے دیاں گلیاں چو ایک قیدیاں دا قافلہ گزرے گا او جدو گزرانا انہوں نے پانی پلا دیں انہوں نے بھوک لگی ہوئے گی کھانا کھلا دیں آج میں گھر بیٹھی ساؤ آباد آئی کو قیدیاں دا قافلہ گزرے آئے لوگ اٹھیاں تے چڑھ گئے مینوں سیدہ زہرا دی گل یاد آئی میں دیکھیا اگر جب روٹی دے کوئی نہیں سکی روٹی دے 2 ٹکر نظری آئے ایری لگے آ گئی آؤ سیدہ زینب رون لگے پئی آؤ فرما دیا اماں انہاں ویلیاں دی کوئی ہور گل سنا مائی کہن لگی جدوں میں مدینے بسدی رہی آؤ سیدہ زہرا دی ایک چھوٹی بیٹی زینب سی میں لوریاں دیندی رہی ہوں سیدہ زینب روئی جا رہی ہوں مائی کہن لگی نہیں دھیے رونی کیوں ہے نبی دی بیٹیاں دیاں گلاں سنا رہی ہوں فرما دیا اماں کیڑی زینب دیاں گلاں کرنی ہے میں اوہی زینب مائی دیاں چیخاں نکل گئی ہوں کہن لگی اللہ جنہ دا کدے بازاراں چ لوگا نام نہیں سے لے آؤ اے ظالمونا محمد دیاں نو بازاراں چ لے آئے نہیں اس مائی نے قدم پھڑ لے کہن لگی سیدہ جے کوفے والے نو بد دعا دینی آؤ مینوں بد دعا نہ دے آجے میں رہندی تے کوفے جہاں پر میں کوفی نہیں میں تے تیری ماں دی نوکرانی آؤ سیدہ زینب نے آنکھیں اٹھا لے عرض کر دیا نے نیلی چھت والے آؤ اس مائی نے پردیساں چ سمے اپنا پرونا بنایا ہے جدوں معاشر دا میدان آوے اینوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدماں چڑھے گئے بھئی اس مائی دی روح برباد کر گئی اے ملک جنا تھی شرما کریں دے کہ رب کرے بڑے آیا قیدی بن کے شام چلی آؤ او علی دیاں جاوائیاں کوئی غیرت مند انسان اپنے گھر دی کسی خاتون دا نام بھی کسی غیر اگے نہیں لیندا او یزیدی کتنے ظالم سانو محمد دیاں پردہ دار دھیاں نو بازاراں چ لے قیدی بنا کے لے جائے
پر انہاں دے بھی پردے تو صدقے تے واری جاواں وہ بھی پردہ ایسا کر گئیاں کہ ملک جناتی شرما کر دے ملک جناتی شرما کر دے تے رب کرے بڑے آئیاں قیدی بن کے شام نو چلیاں او زہرا دیاں جائیاں میری ملت دے نوجوانوں میں ایک ایک رنگ دیواں تے بڑا وقت درکار ہے بس ایک قافلہ ٹریا کوفے دے بازار وچ گزر کے ابن زیاد دے دربار وچ آیا ابن زیاد نے آکھیا کہ نہیں انہاں نوں یزید دے دربار چ ملک شام پہنچاؤ قافلہ مدینے تو ٹریا سی مکے تو کربلا تو کوفے آیا کوفے تو مڑ انہاں نوں ملک شام بھیجیا گیا جدو یزید دے دربار چ پہنچے نا رستے چ کی ہویا پھر کدے عرض کراں گا یزید دے دربار چ پہنچے تے یزید تخت تے بیٹھے امام علی مقام دا جدو سر اقدس تھال چلا کے یزید دے سامنے پیش کیتا گیا تو یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری اس ویلے حضور ایک صحابی بیٹھے سن تڑپ کے فرمان لگے ظالماں نہ مارے نہ ہونٹاں نو میں نبی نے چومدیاں ویکھیا یزید کہنے لگا تو نبی دا صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیندہ فرماندے نے صحابی دا ادب کرنا ہے تو او دا کردہ ہی نہیں جڑا محمد دے موڑیاں تے کھیڑتا رہے ہے امام زین العابدین ہاتھ کڑیاں تے بیڑیاں پہنا کے یزید دے دربار چ پیش کیتا گیا یزید نے پوچھا کون ہے آکھیا ہے حسین دا پتر تے علی دا پتر ہے کہنے لگا اے کیوں بچ کے آ گیا انہوں بھی قتل کرو اس ویلے سیدہ زینب سامنے آ کے کھلو گئی ہیں بعد نے لکھا یزید دے دربار دا واقعہ تے بعد نے لکھا ابن زیاد دے دربار دا واقعہ مگر جدے بھی دربار دے ہے تو یزیدی سن یزید نے آکھے نبی قتل کروں ایک کیوں بچ گیا سیدہ زینب دے سامنے آ کے کھلو گئی ہیں تے فرما لگیاں یزیدہ لانتی ایک گل سن لے تو کربلا چ ساڈے نال جو کرنا سی اسی خدا دی رضا سمجھ کے چپ رہے بولے نہیں ایک ہی زین العابدین بچہ ہے ادھے چو قیامت تک محمد دی نسل ٹرنی تے سید پیدا ہونے فرمان لگیاں اوتھے تے میں رب دی رضا سمجھ کے چپ رہیاں جے تو زین العابدین ہاتھ بھی لگایا نا میں نو نہیں پتہ قیامت کدوں ہونی ہے پر اج انج دی بد دعا کرانگی قیامت آج ہی آ جاوے یزید ڈر گیا کہنے لگا میں اپنی زندگی جتنی بہادر خاتون نہیں دیکھی وہ جڑی تی علی دی ہوئے تے للکار بھی علی والی ہوئے صبر حسن والا ہوئے تے ہمت حسین والی ہوئے اور پردہ سیدہ زہرا پاک ورگا ہوئے شکل اماں خدیجہ الکبریٰ ورگی ہوئے اور جدو گرجی تے انج لگے جو میں علی پہ بول دینے یزید ڈر گیا امام زین العابدین والبے کے کہنے لگا تسی ہار گئے تھے سی جت گئے امام زین العابدین نے فرمکھی میں کہنے لگا تیرے باپ دا سر تھال چتے میں تخت بیٹھا آو ایک میرے نام دے ڈھول پہ باج دے نکارے پہ باج دے میری فتح دے تسی ہار گئے تھے اسی جت گئے امام زین العابدین خاموش رہے ادھر اذان جمعہ دی آواز آئی جب مؤذن نے پڑھے نا اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین بیڑیاں چھڑکا کے فرمان لگے اذان دین والیا تینو محمد دی قسم تھے چپ کر جا وہ چپ کیتا تے آپ یزید والوے کے فرمان دے اے اذان چ تیرے نانے دا نائے کہ میرے نانے دا یزید کہنے لگا نانا تے تو آڈا یہ فرما پھر تو ہار گیا تے حسین جت گئے کہنے لگا او کی میں آپ نے فرمایا ظالمہ تو چاندہ سا اذان بند ہو جائے میرا بابا چاندہ سی میرے نانے دی اذان ہوندی رہے فرمایا آ تیرے ڈھول صبح بجنے تے کل بند ہو جانے آ نکارے بند ہو جانے تخت مٹ جانا فرمایا میرے نانے دی اذان اج بھی ہو رہی ہے میرے نانے دی اذان کل بھی ہونی ہے میرے نانے دی اذان قیامت تک ہوئے گی تے جب تک مناراں دے وچوں اذان دی آواز آندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے ہی رہے گا آ جڑی فجر دی اذان ہونی ہے نا یہ اذان صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں یہ حسین دی فتح دا نکارہ بھی ہے نوجوانوں یزید نے جتنا ظلم کرنا سی کر لیا امام زین العابدین نے کہنے لگا قافلہ لے کے مدینے واپس ٹوٹ جاؤ آپ آئے ساری زندگی مدینے گزاری ہائے وہ اج بھی جا کے مدینے گھر ویکھو جڑا امام زین العابدین دے جنہوں بیت الحزن کیا جاندے جتھے اج بھی نور دیاں برساتاں ہوندیاں نے نوجوانوں اس بیت الحزن دے اندر امام زین العابدین نے زندگی گزاری دروازہ کھڑکے کہ امام زین العابدین دا آپ نے فرمایا کون بارو آواز آئی حضور میں نو پٹھے چاہی دے اپنے جانوراں واسطے آپ نے فرمایا اوتھے آتے پنڈ بن کے لاجا جتنے چاہی دے پنڈ بن کے ٹوریا تھے امام زین العابدین نو کہنے لگا تساں مینوں پہچانے میں کون ہاں فرمایا جدو پہلے دن میرے بوئے منگتا بن کے آیا سا میں تینوں اس دن پہچان گیا سا کہنے لگا کون ہاں فرمایا کربلا چ جدو میرے بابا حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن ایک گھوڑے تے تو بیٹھا سن
تو یزید دا فوجی ہے تو میرے بابا دا قاتل ہے۔ وہ بڑی حیرت نہ مڑ کے کہنے لگا او سیدو تو انہوں پتہ ہے کہ میں تواڈے باپ دا قاتل ہاں، پر میں تے تواڈے دروازے جنی بار بھی آیا تسا کدے خالی ٹوریا ہی نہیں۔ سن کربلا دا پیغام کیے امام زین العابدین نے فرمایا تو ہاڈے تے ساڈے چاہے تے فرق ہے، فرمایا کربلا چ اسی تیرے پرونے سا، مدینے تو ساڈا پرونا ہے، جو اپنے وڈیاں کولوں سکھیا سی تو کیتا ہے، جو اپنے وڈیاں کولوں سکھیا اسی کری جا رہے ہیں۔